رکھنا، ہاں، ٹھیک ہے؟ ماما کا خیال نہیں رکھوں گی۔ ماما کا خیال نہیں رکھو گے؟ کیہدا خیال رکھنا سیگا؟ چائے گرم، خان پور کے تازہ پیڑے اور چائے گرم ناشتہ۔ السلام علیکم جی ساریاں نوں، صبح بخیر۔ کی حال چال ہے؟ امید ہے سارے ٹھیک ٹھاک ہون گے، ودھیا ہون گے، لہندے پنجاب تے چڑھدے پنجاب ماشاءاللہ نال۔ صبح صبح the time ہیگا۔ چوہدری عبدالرحیم جیہڑا ہے، اوہ ساڈے نال ہیگا، ہاں جی، اور جنت فاطمہ ساڈی گڑیا رانی۔ بابا جیہڑے نا کم کار تے چلے نیں تے صبح صبح ماشاءاللہ اٹھے نیں تے میرا بیگ پکڑ لیا کہ بابا جان نہیں دینا، سفر کرنا ہے اج۔ تہانوں پتہ ہے کہ ہر نئی صبح دے نال بندے نوں ہر اک نئے سفر دا جیہڑا نا آغاز کرنا پیندا ہے اپنے بچیاں واسطے، روزی روٹی کمان واسطے، رزق حلال کمان واسطے انسان نوں زندگی دے پتہ نہیں کنے کو سفر کرنے پیندے نیں۔ سو میرے سفر سمیت تمام لوک اج جنہاں جنہاں نے سفر کرنا ہے اپنے بچیاں دی روزی روٹی واسطے یا ویسے یا جتھے جتھے وی لوک نیں، اللہ تعالیٰ سب نوں خیر و عافیت نال رکھے تے اوہناں نوں اپنی منزل مقصود تے پہنچاوے۔ دوسری گل ایہہ کہ مشکل تھوڑا جیہا ہوندا ہے فیملی نوں چھڈ کے جانا، بچیاں نوں چھڈ کے جانا۔ چھوٹا عبدالرحیم ہیگا تے ایہہ کہندا ہوندا اکثر، بابا جیہڑا میں مس، ایہہ دیکھو، ایہہ جنگ کردا۔ جدوں میں کہواں نا مس کرنا ہے، اودوں فیر آ جاندا جناب اپنے کول تے فیر اودوں لڑدا وی ہیگا، کہندے بابا چھڈ کے جا رہیا ہے نا، ہے نا؟ جنت فاطمہ کہتی ہوتی ہے، جنت فاطمہ، بابا نوں مس کردی؟ ایہہ دیکھو، بیگ پکڑ کے بیٹھے نیں، کہندے بابا نوں جان نہیں دینا۔ کون مس کرتا ہے زیادہ، عبدالرحیم کہ جنت فاطمہ؟ دسو نا ذرا۔ اچھا چلو جی، بچے ایس ٹائم فل آ دیکھو اداس بیٹھے نیں کہ بابا جیہڑا نا اوہ چھڈ کے جا رہیا ہیگا گھروں، گھر چھڈ کے جا رہیا، کنے دناں بعد آنا کوئی پتہ نہیں ہالے تے۔ لیکن ہے کہ بچے جدوں چھوٹے ہوندے نیں ساریاں دے اداس ہوندے نیں، لیکن اللہ تعالیٰ خیر کرے، بس اللہ تعالیٰ ساڈے واسطے اس سفر چ آسانیاں فرماوے اور دوسرا ساڈے واسطے بہترین بہترین جیہڑا اللہ تعالیٰ دی طرفوں ساڈے رزق دا بندوبست کیتا گیا، اوہ کرے، ساڈے سمیت سب لئی کرے۔ تے ایس صبح دا آغاز، ایس صبح دیاں تمام چیزاں تہاڈے واسطے، اپنی فیملی واسطے، اللہ تعالیٰ تہانوں خوش رکھے۔ آؤ جی فیر چلیے اک نویں سفر واسطے۔ ہاں جی بابا۔ چیزی کھانی ہے۔ چیزی کھانی ہے؟ اچھا، کون زیادہ مس کرے گا؟ بھیا۔ بھیا؟ بھیا، آپ کتنا مس کرتی ہو؟ ایک، دو، پانچ، چھ، سات۔ آپ کتنا مس کرتی ہو؟ دو کرتی ہوں۔ کتنا کرتی ہو؟ دو۔ اچھا، بابا کو کتنا مس کرتی ہو؟ دو۔ ہاں؟ دو۔ بابا ناصر کو کتنا مس کرتی ہو؟ اب بابا کو کتنا مس کرتی ہو؟ دو۔ دو؟ ماما کو؟ دو۔ دو؟ سب کو ہی؟ اچھا چلو ٹھیک ہے پھر، اللہ حافظ، اللہ حافظ۔ سلام لے لو، اللہ حافظ کر دو بابا کو۔ اللہ حافظ، اللہ حافظ۔ چلو۔ بابا چیزی کھانی ہے۔ اچھا، بابا کو اللہ حافظ کر دو، چلو۔ ہاں، ایک اور۔ او، شکریہ، thank you. اپنا بہت سارا خیال رکھنا، ہاں، ٹھیک ہے؟ ماما کا خیال نہیں رکھوں گی۔ ماما کا خیال نہیں رکھو گے؟ کیہدا خیال رکھنا پھر؟ میں نے اپنا بھیا کا خیال۔ اچھا، اور بابا کا؟ بابا کا بھی نہیں۔ بابا کا بھی نہیں؟ نہیں۔ اچھا، بھیا کا رکھنا ہے؟ چلو، آپ کی مہربانی ہے، بھیا کا رکھ لینا، ٹھیک ہے؟ ٹھیک ہے؟ نہیں، بھیا کا رکھوں گی۔ چلو ٹھیک ہے، اللہ حافظ۔ بابا۔ ہاں جی بابا۔ چیزی کھانی ہے۔ لو جی، الحمدللہ اسیں پج گئے ہیگے آں سٹیشن دے اتے۔ نئی صبح دے نال نئی منزل دا آغاز، نویں سفر دا آغاز، جیہڑے کہ ساری عمر ہوندے رہندے نیں الحمدللہ نال۔ تے ساڈے خانپور سٹیشن the view اے جی، خانپور سٹیشن ماشاءاللہ بیوٹیفل، تے اج ویدر we beautiful آ۔ کچھ مسافر حضرات آئے نیں تے اسیں چلے ہیگے آں۔ ایہی سفر ہے زندگی دا جی۔ الحمدللہ پلیٹ فارم تے پہنچ گئے۔ ساڈی خوش قسمتی آ کہ کہ اسی جدوں پلیٹ فارم تے آئے نا تے ٹرین آئی کھڑی سی، 8:30 the time سی، لیکن جیہڑی اوہ رائٹ ٹائم تقریباً 8، جیہڑی اے نا 7:50 تے پہنچ گئی ہیگی خانپور سٹیشن تے۔ لو جناب، اج ساڈی گڈی چھٹ جانی سی ٹائم آلی۔ ایپ دے اتے چیک کیتا کہ 8:30 آ رہی اے، لیکن 7:50 تے ٹکا ہوئی۔ اوہ تاں ساڈی خوش قسمتی کہ اسی پہلے آ گئے، ورنہ اج ایہنے سانوں چھڈ جانا سیگا۔ چائے گرم، خانپور کے تازہ پیڑے اور چائے گرم، ناشتہ، ناشتہ، ناشتہ۔ چلو جی، الحمدللہ، الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین۔ شکر اے اللہ دا کہ اسی ٹائملی سیفلی پہنچ گئے ہیگے تے ساڈا سفر اچھا گزرے گا۔ ساڈے نال جڑے رہو، ساڈے ولاگ نوں لائک، سبسکرائب تے شیئر کر دیو۔ تے اج نویں سفر دی طرف فیملی نوں چھڈ کے جانا بہت مشکل ہوندا اے، لیکن اللہ تعالیٰ خیر کرے گا۔ ایتھے وی زندگی دیاں بہت ساریاں گلاں، باتاں، چیزاں انسان سکھدا ہیگا۔ لو جی، بیوٹیفل ویو خانپور سٹیشن دا تے خانپور نوں آپاں کردے پئے ہیگے الوداع، الحمدللہ نال بائے بائے خانپور۔ ایہہ خانپور دا سٹی پھاٹک، ایہہ دیکھو جی، سٹی پھاٹک اے خانپور دا، بڑا مشہور پھاٹک۔ الحمدللہ جی، اسی پہنچ گئے ہیگے آں ایس ٹائم بہاولپور، بہاولپور شہر دے وچ۔ تے سارے بہاولپور آلیاں نوں جیہڑا نا اوہ لو you ہو گیا، سلام ہو گیا۔ بہت خوبصورت اے بہاولپور، بہاولپور دے لوکاں نوں سلام ہو گیا۔ تے جناب، کون کون بہاولپور توں ہیگا اپنے سوہنے سٹی توں، کمنٹ لازمی کرنا۔ تے بہاولپور دا جیہڑا سٹیشن اے نا، اوہ ایس ٹائم بنیا ہیگا نواں تے ماشاءاللہ بڑا خوبصورت اے۔ دوسری سائیڈ تے سٹیشن، اسی ایدھروں جا رہے آں لاہور سائیڈ تے اور ڈاؤن سائیڈ تے، یعنی کہ کراچی سائیڈ تے اوہ سٹیشن دوسری سائیڈ تے آندا اے۔ اودھر دیکھ سکدے او ٹرین پہنچ گئی ہیگی آ، لوک وی پہنچ گئے نیں تے ایتھوں عوام کھان پین دا سامان لے رہی۔ ساڈے کول ہیگا الحمدللہ نال۔ تے جدوں وی سفر کرو، کوشش ایہہ کرو کہ تھوڑے جیہے آئٹم گھروں لے لو، کیونکہ سٹیشن دے اتے ذرا معقول اوہ پرائس وی نئیں، نا وی نئیں ملدی کوئی چیز، تے دوسرا مہنگا وی ہوندا اے تے صاف ستھرا نئیں ہوندا۔ سب توں وڈی جیہڑی گل اے، انسان مہنگا تے افورڈ کر لیندا اے، لیکن صاف ستھرا جیہڑا نا ہونا چاہیدا ہیگا۔ تے چلو جی، ٹرین چلی اے دوبارہ تے اسی وچ بہنے ہیگے آں۔ Good bye. ٹکی گرم، ٹکی گرم ناشتہ، گرم ٹکی دا ناشتہ، بہترین ناشتہ۔ What a friend. لو جی، بہاولپوروں گڈی نکل پئی اے ملتان واسطے، ٹکا ٹک جی۔ لو جی، الحمدللہ، الحمدللہ، خیر و عافیت نال جیہڑے نا پج گئے ملتان۔ الحمدللہ، الحمدللہ۔ تے سارے ملتان آلیاں نوں السلام علیکم۔ ملتان دا خوبصورت ریلوے سٹیشن، ماشاءاللہ۔ دیکھو کیویں صفائیاں ہوندیاں پئیاں نیں، فریش فریش ہو رہیا اے، صاف ستھرا کردے پئے تے ملتان دے سوہنے تے سارا کجھ الحمدللہ جیہڑا بڑا صاف ستھرا تے نیٹ اینڈ کلین۔ تے پہنچ گئے جی ملتان، ملتان پہنچ گئے الحمدللہ نال۔ تے ایتھوں ٹکٹ دے کے نا باہر جاندے پئے آں اسی۔ ٹی ٹی نوں ٹکٹ چیک، آہ دیکھو ٹکٹ چیک ہوئے گی۔ ہیلو بھائی، ٹکٹ چیک کروا تی، دے تی ٹکٹ اوہناں نوں تے ہن پلیٹ فارم توں جیہڑا نا باہر جاندے پئے آں۔ تے کافی خوبصورت پلیٹ فارم بنیا، اپڈیٹ ٹریناں دی۔ تے ایہہ دیکھو جی۔ اچھا جی، ایہہ ایتھے باہر رکشیاں آلیاں دے سٹیشن توں باہر نا اپنے ای کرائے ہوندے نیں، 1000 روپیہ۔ چوک عمارہ تیکر جانا، 1000 روپیہ کرایہ۔ کیا بات اے یار، ہولا ہتھ رکھیا کرو۔ پردیسی لوک ایتھے آندے نیں تہاڈے شہر وچ تے ملتان آلیو ہولا ہتھ رکھیا کرو۔ تے ویسے جیہڑا نا ہولا ہتھ رکھنا چاہیدا تاکہ جیہڑا کوئی پردیسی آوے تے یاد کرے۔ اسی تاں کردے ای پئے آں الحمدللہ، ملتان آلے گریٹ لوک نیں، لیکن تھوڑا ہولا ہتھ رکھو۔ تے ساریاں نوں اک دفعہ فیر ہو گیا سلام۔ صبح 5 وجے ناشتہ کیتا سی تے بھکھ دوبارہ لگ گئی، دل کردا پیا کہ ناشتہ کریے اک دفعہ تے فیر چلیے اپنی منزل دی طرف۔ دیکھدے آں اگر کوئی صحیح ناشتہ آپاں نوں ایتھے مل جاندا تے۔ پوائنٹ۔